تے تائیاں نے کرم بن کے سونا جے آیا نہ ہوندا کرم بن کے سونا رات دن نو پی کہندی ہے دن رات نو کہہ رہے آوے اے رات مان کر اپنے مقدراں تے رات کہندی ہے دن تم ہی نصیباں والا میں رات دن ہے جناب والا فضاواں تے ہواواں اے ہی کہہ رہیاں نے اے کائنات والیو اے امت مصطفیٰ مبارک بات دی مستحق ہے کیوں کرم بن کے سونا جے آیا نہ ہوندا کرم بن کے اے کرم بن کے سونا جے آیا نہ ہوندا کسے دا وی دل مسکرایا نہ ہوندا کسے دا وی دل کرو ذکر مل کے نال محبت دے کرو ذکر محبت دے نال ہر کسے دی زبان جو آواز ہے کسے دا وی دل مسکرایا اے کسے دا وی دل مسکرایا گناہاں دی سانو اے تپ ساڑ دیندی گناہاں دی سانو اے تپ ساڑ دیندی جے آقا دی رحمت دا سایہ نہ ہوندا جے آقا آؤ عزیزان گرامی خالق کائنات رب العالمین نے فرمایا قل بفضل اللہ وبرحمتہ فبذالک فلیفرحوا فرمایا سونے اعلان کر دے محبوبہ اپنے غلاماں نو فرما دیو یا اللہ کی فرماواں خالق کائنات نے فرمایا سونے اعلان کر دے اے لوگو یاد رکھ لو میرا کلمہ پڑھن والیو سن لو اللہ جس ویلے فضل کر دے وے رب دی رحمت تانوں مل جاوے اللہ دا فضل تے رحمت ملے پھر کی کرنا ہے فبذالک فلیفرحوا پھر خوشیاں کرنیاں نے خوشیاں مناونیاں نے رب کائنات نے فرمایا فلیفرحوا هو خیر مما یجمعون فرمایا خوشی کرنا تہاڈی جمع پونجی کرن تو افضل ہے جڑا مال تسی جمع کر دے ہو نبی پاک دی ولادت تے خوشی کرنا اس مال نالوں بڑا ہی اعلی عمل ہے رب نے فرمایا رسول اللہ دے ذکر تے خرچ کرنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ذکر کرنا کروانا اس مال تو آلائے جڑا مال جمع کر دے ہوا خیر مما یجمعون پڑھو قرآن رب نے فرمایا اس مال تو آلائے او آمال جڑا رسول اللہ دا ذکر بن جاوے جڑے سرکار دی بزم دے وچ خرچ ہووے لائٹنگ لگے لنگر پکے رسول اللہ دے میلاد دا فرمایا ہے اس عمل تو اعلیٰ عمل ہے جڑا جمع پونجی کر دے ہو او دے نالوں افضلیت قرار دیتا تو عزیزان گرامی یاد رکھو ربیع الاول شریف دا مہینہ تے ذکر کرنا یاد منانا یہ شرک نہیں بولو شرک اکی عادت نہیں میلاد منانا شرک ہے میں کیا تینوں اس ویلے ہونا چاہیے سی جدو لوگ زندہ بیٹیاں نو دفن کرتے سن زندہ درگور کرتے سن میرے مصطفیٰ دی آمد تو پہلا لوگ بچیاں نو زندہ دفن کر دیندے سن معاشرے دا لحاظ نہیں لڑائی چھڑ جانی سال لگ جانے لڑائی نہ مکنی قتل و غارت عام کسے رشتے دی پہچان نہیں
یہ کنے پہچان بنائیے؟ یاد رکھ لو ایک ہی لفظ ہے، یہ کنے پہچان بنائیے؟ جدوں امام الانبیاء علیہ السلام دا میلاد ہویا وے، میرے نبی نے آ کے دسیا وے لوگو اے رشتے جے، اے رشتے جے انہاں دی پہچان ہے۔ آؤ مسلمان بھائیو کیوں نہ مصطفیٰ کریم امام الانبیاء دا میلاد منائیے؟ اسی تے لوکاں نوں دسنا چاہنے ہاں کائنات والیو یاد رکھ لو امام الانبیاء علیہ السلام دا میلاد مناونا شرک تے بدعت نہیں، بلکہ جڑا میلاد مناوے رب سونا انہوں محروم نہیں رکھدا، اللہ دے تے کرم فرماندا وے۔ مسلمان تے ایک پاسے رہے، مسلمان بھائیو مسلمان امام الانبیاء دے غلام تے ایک پاسے رہے۔ آؤ نظرہ ابو لہب ول ویکھ لو، ابو لہب کون ہے؟ جڑا پکا کافر ہے، جدی مذمت دے اندر خالق کائنات نے قرآن دی پوری سورت اتاری ہے۔ سورہ لہب پڑھ کے ویکھو، ساری دی ساری ابو لہب دی مذمت بھی کر دیئے۔ اے ابو لہب ہوئے اپنی غلامہ اپنی لونڈی اپنی نکرانی سویبہ نو، جس ویلے اپنی نکرانی سویبہ نو اپنی نکرانی نو بھیجیا، کہن لگا جا کو سودا لے کے آؤ۔ جس ویلے گئی کی ویکھ دیئے، جس ویلے گئی ہے سویبہ جڑے ویلے بازار دی اندر جا رہی ہے، ویکھیا نبی کریم امام الانبیاء دے کار مبارک نو جناب جس ویلے تکے آوے، کار مبارک نو ویکھے آوے، جس ویلے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے کار مبارک دے اگے رونقاں تے بہاراں تکیاں نے، رونقاں لگیاں ہویاں نے، خوشبوئاں دے ہلے پے آوندے نے۔ آؤ پڑھ کے ویکھو ذرا کتاباں، ہر پاسے خوشبوئاں ہی خوشبوئاں، نور ہی نور۔ حضرت جناب امام الانبیاء دے کار دے سامنے ویکھیا، بڑا ہی سرور آیا۔ سویبہ واپس آئی، آ کے کہن لگی وے سردارا، آکھے بول کیا نہیں ہے؟ انہیں کیا وے سردارا تینوں آج خوشخبری سنانا چاہنی ہے، بول سویبہ کی کہنا چاہنی ہے؟ سویبہ نکرانی ابو لہب دی کہن دی میں تینوں دسنی ہے وے سردارا، تیرے مرحوم پرا دے کار اللہ رب العالمین نے چن نالوں سونا بیٹا عطا فرمائے۔ تیرے پرا اب جناب عبداللہ مرحوم دے کار چن نالوں سونا بیٹا آیا ہی۔ جس ویلے پتیجے دی خبر سنی، یاد رکھو مسلمان بھائیو، اے ابو لہب نے خوشی نبی جان کے نہیں کی تھی، ابو لہب نے پتیجا سمجھ کے خوشی کی تھی۔ تے کی کہندا ہے جس ویلے سنیا میرے پرا دے کار اللہ پاک نے بیٹا عطا فرمایا وے، بھائی عبداللہ نو بیٹا رب نے دیتا ہے۔ ہن ابو لہب کہن لگا، کہندا ہے سویبہ انج کر کے انگلی دا اشارہ کیتا، جا سویبہ میں تینوں آزاد کیتا۔ ادھر سویبہ نو آزاد کیتا ہے، رب نو ادا پسند آ گئی، فرمایا ہے تے تو کافر ہے تے بے ایمان ہے، پر میرے یار دے آن تے غلام نو آزاد پیا کرنا، میرے یار دی آمد تے غلامی وچوں سویبہ نو آزاد پیا کرنا ہے۔ جا مینوں محمد دا رب نہ آکھی جے اللہ اے دا تینوں انعام عطا نہ کرے۔ کافر نو رب انعام کیویں دیندا ہے؟ پڑھو ذرا کتاباں، روایت دے اندر آوندا ہے جدوں ابو لہب مر گیا، قبر دے اندر دفن کیتا گیا وے۔ عزیزان گرامی، قبر وچ ابو لہب نو رکھیا گیا۔ جدو ابو لہب قبر دی اندر ٹر گیا، ہن کی بنیا ہے؟ ادھر کسے رشتہ دار نے پوچھیا، خواب دے اندر ملیا، پوچھیا خواب دے اندر سنا کی بنیا تیرے نال معاملہ؟ تو تے پکا دشمن رسول سے، تو تے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے نال ہر ویلے لڑائی جھگڑے دے اندر رہیا میں، دس تیرا قبر وچ کی حال بنیا ہے؟ انہیں کہا جدوں دا مریا ماں بڑا برا حال ہے، ہر ویلے عذاب ہی عذاب ہے، پر جس ویلے پیر دا دن آندا ہے اس لمحات دے ویلے جدو امام الانبیاء دی ولادت باسعادت ہوئی ہے، جس ویلے او جناب پیر دا دن آندا وے، ہر پیر نو میری انگلی دے وچوں دودھ نالوں چٹا تے شہد نالوں مٹھا شربت ملدا ہے۔ مینوں ایک شربت ملدا ہے، میں انگلی منہ چ رکھ لینا وا،
مینوں سکون مل جاندا ہے، اطمینان مل جاندا ہے، راحت مل جاندی ہے۔ مسلمان بھائیو، ہووے کافر، نبی پاک امام الانبیاء نو نبی نہ جانے، اپنا بھتیجا سمجھ کے خوشی کرے، اللہ قبر وچ اونوں انعام پہ عطا کردا ہے۔ تے جڑا پڑھے لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم، جڑا سرکار دا نوکر بن کے، مدینے دے تاجدار دا غلام بن کے ادھر ربیع الاول شریف آوے، گھر دی چھت تے چنڈا نہ لینے مصطفیٰ والا لہرا لوے اور لائٹنگ لگا لوے، لوکاں نو دسے میں تے گناہگار ہوں، میرا نبی آ گیا جے، میرا رسول آ گیا وے۔ اے او دیہاڑے او دن او راتاں نے جس رات امام الانبیاء دی ولادت ہوئی ہے، میرے نبی آئے نے۔ میں اس واسطے اے پیا کرنا وا، محفلاں رکھیاں جا رہیاں نے، ہر پاسے خوشیاں دا اظہار ہے، بازار سجدے پینے، اے کس واسطے اے بھی کوئی شک وچ نہ جاوے، بازار تے تو تے میں سجانے ہاں، لوگ غلاماں نے مصطفیٰ سجاؤندے نے۔ رب کعبہ دی قدرت تو صدقے جائیے، جدوں امام الانبیاء نو بھیجنا ہے، رب نے آسماناں نو سجا چھڑیا ہے۔ اسی تے مرچاں لانے ہاں، لائٹاں لانے ہاں، رب دی ذات تو قربان جی۔ یہ پڑھ نظر امام سیوطی رحمت اللہ علیہ نو، معراج دی رات امام الانبیاء جس ویلے آسماناں تے تشریف لے گئے، میرے مصطفیٰ نے ویکھیا ہر پاسے جگمگ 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 پئی ہوندی ہے، ہر پاسے جگمگ جگمگ ہو رہی ہے۔ امام الانبیاء علیہ السلام نے نظر پائی، ویکھیا آسمان ہر پاسے مزین ہے، ہر پاسے نور ہی نور پیا بکھردا وے۔ امام الانبیاء علیہ السلام نے فرمایا جبریل جاننا ہے اے جڑا نور دا پلر نظر پہ آوندا ہے کدوں دا وے؟ عرض کیتی مازاغ دے کاجل والیا ودوحا دے چہرے والیا، اے آسمانہ تے پلر نور دا خالق کائنات نے اس ویلے بنوایا سی جدو سونیا تیری دنیا تے ولادت ہوندا ویلا ہے، تیری میلاد دی خوشی دی اندر اے آسمانہ تے نور جڑا بخیریا گیا وے، آسمانہ تے نور بخیریا گیا وے۔ مسلمان بھائیو، اسے واسطے ہی اسی کہنے تے کیوں نہ کہیے، ہر ویلے یہی گل کران گے، جا محمد بشیرا نذیرا، جا محمد بشیرن، جا محمد بشیرن نذیرا، صلو علیہ کثیرن کثیرا، صلو علیہ۔ اے نہیں آدھا تین جی کہہ لو ساڑھا تے ایمان، ادھر بولاب پکا کافر جے خوشی کرے، رب قبر وچ انعام دیندا ہے۔ جڑا نبی دا غلام بن کے، حضور دا نوکر بن کے محفلاں سجاندا ہے، ویڑے نو سجاندا وے، گلی محلے نو سجاوندا ہے، لوکاں نو دسدا ہے اے کائنات والیو میرے نبی آئے نے، آمینہ دا لالا اس واسطے پیا کرنا وا، اور لوکاں نو دسدا ہے ان کی آمد پہ خوشیاں منایا کرو، ان کی آمد پہ خوشیاں۔ یہ کیوں لائٹاں پیا لانا ہے، چنڈے پیا لانا ہے، کس واسطے گلیاں پیا سجانا ہے؟ وہ کہتا میں اس واسطے پیا سجانا وا، تھی انج کریا کر ان کی آمد پہ خوشیاں کرو، ان کی آمد پہ خوشیاں، ان کی آمد پہ خوشیاں منایا کرو، ان کی آمد پہ خوشیاں منایا کرو، جشن میلاد سنیوں سجا۔
کرو جشن میلاد سنیوں سجایا کرو آکھو جشن میلاد کرو یار کی محفلوں کو سجایا کرو یار کی محفلوں کو آؤ جنہ محفلاں سے جائیاں میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دیاں اللہ اکبر رسول اللہ دے ذکر دی محفل سے جانا کتنا بڑا خوش نصیبی دا سبب ہے اور فیضان میلاد مصطفیٰ سرکار دے میلاد شریف دی محفل دے جشن دا اہتمام کرن والے نوں فائدہ کی حاصل ہے شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ فرماؤں